کھا کے پان بنارس والا، کھل جائے بند عقل کا تالا۔ یا اللہ خیر۔ السلام علیکم بھائی۔ وعلیکم السلام۔ پان لا لیندے بھائی؟ میں روٹیاں وی لا لینا جی، ریڑھی وی لا لینا۔ نہیں نہیں، پان دا میں پچھیا، روٹیاں دا مینوں کی پتہ، تسی بڈھیاں والے کم وی کر لیندے او۔ لے، تندور تے بڈھیاں روٹیاں لاؤندیاں بی بی؟ کی گل، بڈھیاں تے گھر پکاؤن توں اکیاں پئیاں نیں، اوہناں تندور تے لاؤنیاں نیں۔ تسی پچھیا پان لا لینا، میں تے جیہڑا جیہڑا کم کر سکنا، میں تہانوں تاں دسیا وا۔ میں لنڈا وی لا لینا وا۔ دھون چ وی لا لیندے؟ میں کھانی اے، لاواں؟ مینوں کاہتوں لا؟ ایہہ تے عام گل آ، گھروں نکلدیاں بچیاں نوں پنج ست لا کے آئی دیاں وا۔ حکم کرو، کیہڑا پان کھانا جی؟ پان ودھیا جیہا، کوئی کڑک جیہا پتا وچوں لبھ کے لانا۔ میں کڑک پاپڑ تے لا دیاں میں تہانوں؟ پاپڑ تے کاہتوں لانا؟ آپے جوں کیہا کڑک جیہا ہووے تے اوہدے تے پاپڑ تے لا دینا واں۔ نہیں، اوہ اکثر نا گرمیاں دے وچ پانی دے وچ پتا پیا ہووے نا تاں بڑی چھیتی ڈھلا پے جاندا۔ ایہنوں پانی چ رکھو، ایہنوں بھاویں تسی جا کے پچ چ رکھو چولاں دی چ، ایہہ نرم نہیں پئے گا۔ ایہہ ساڈا پان، ایہہ کراچی پان شاپ دا پان آ۔ انڈیا توں پتا آؤندا وا، کوئی پتا معمولی نہیں ہیگا کہ ڈھلا پے جاوے۔ ایہہ تگڑے پتے نیں بی بی۔ ایہہ وے، ایہہ وے، ایہہ وے۔ ہن ایس توں اگے کڑک ہن کی تینوں چاہیدا؟ ایہہ انڈیا توں آیا وا؟ ہاں جی، انڈیا توں آیا وا۔ شکل تے ایہدی سندھیاں ورگی اے، ایہہ جیویں سندھ توں آیا۔ تے تیرے ہتھ سندھیاں ورگے آ۔ تینوں پتا نہیں، انڈیا دا پتا وا بی بی، کی ہو گیا وے؟ آ وے۔ پرے کر کے چھنڈ وی۔ تیرے جی نوں تاں پتا ہی نہیں، توں ایہنوں۔ اوہو، موبائل ہی ایڈا مہنگا موبائل آ، پانی پان لگا سی۔ موبائل چ پے، مینوں تاں بی بی تیری عقل چ پانی پیا لگدا، توں تاں موبائل توں روندی جانی۔ ہن دسو کیہڑا لاواں، دسو آرڈر لاؤ، تسی کیہڑا کھانا وا؟ نجمہ 400 800۔ نجمہ 400 800؟ ہاں۔ نجمہ 400۔ اوئے، چونا ہلکا، تیز، درمیانہ، کیہڑا لانا؟ نہیں، اپنا چونا ہلکا لانا وا تے ایہہ بڑا وا؟ ہاں بس، اوہو، تھوڑا کر۔ بندے نوں گھر چونا لاندیاں توں ویکھدی وی نہیں، کنا چونا لا دینی تے ایہہ لے نوں توں ہلکا جیہا استعمال کرن ڈئی۔ اوہ چونا جیہڑا وا نا، اوہ میں تیز لا لینی، اس لئی ایہہ ہلکا کھانی۔ اچھا جی، بندہ تیرا چونا لوا لیندا، ایہدا مطلب۔ کتھا وی درمیانہ ہی رکھنا وا؟ ہاں، کتھا ذرا بھرواں لائیں۔ ہیں؟ بھرواں لائیں ویرے۔ کتھا؟ ہاں۔ کتھا بھرواں کیوں لوانا جی؟ سارے پتے تے پھیلا دے۔ اوہ سارے پتے تے آرام نال ہی پھیلا دیاں کہ وچوں ڈبو کے رہ، میں رنگ چ ڈبون ڈیا واں۔ ایہنوں ٹائم لگنا بی بی، کی ہو گیا؟ بھر کے لا، بھر کے لا۔ انج کر، آہ گڈوی جیہڑی اے نا، ادھی روڑھ کے تے فیر چمچ پھیر اتے۔ اوئے ایدھر آ جا، ایہہ گڈوی ددھ والی نہیں جیہڑی میں ادھی روڑھ دینی اتے، کتھے دی اے، ایویں نہیں بندی، ایہہ تے بڑی محنت چاہیدی اے۔ نہیں، اوہ بڑے کنجوسی نال لا رہیا۔ اوہ نا۔ کنجوسی نال کتھے لان ڈیا میں، ہتھ پیلے کرا دیاں؟ مطلب مہندی اے جیہڑی میں اکدم لان دینی؟ ایہہ بڑے نفاست نال بندی شے۔ تسی پان کھاؤ گے تے تہانوں فل مزہ آ جاؤگا، نہ آیا تے فیر دسنا۔ آہ خالی، پرے پاسے جگہ خالی۔ او نہیں، آہ لا۔ لو۔ ہاں، ذرا بھر کے لا۔ اوہ بھر کے لا تا، ہن میرا ہور کی بھر، چکڑ نال بھر دیاں ایہنوں میں؟ پتا پہلی واری بی بی کھان لگی ایں۔ چکڑ نال کی مسلن نے پان کھانا وا؟ مینوں کی پتا، فیر کہن تے اونجے توں ڈئی ایں۔ اچھا جی، ہن دسو مینوں، ہن کی کرنا جی؟ ایہہ چ ہن سپاری ہن دسو، نرم کہ سخت؟ سخت، سخت۔ ہیں؟ سخت۔ سخت۔ ایہدا مطلب بی بی توں دل دی وی واہوا ہی سخت آ۔ ہلکی۔ دند مضبوط ہون تے نرم سپاری کھان دا کی تک بندا وا؟ اوہ سانوں کی، اسی بی بی کیہڑا دندیاں وڈھواؤنیاں نیں، جیہڑا ساڈے ولوں دند مضبوط ہون بھاویں نرم ہون۔ پان توں کھانا، اسی تھوڑا کھانا۔ آہ بڑی اے۔ تھوڑی ہور پائیں۔ ہاں، پتی پا دے نجمہ 400 800۔ نجمہ جی، نجمہ جی، نجمہ۔ ایہہ آ گئی نجمہ۔ کنی بڑی او؟ نجمہ نال بلقیس وی پا دیاں تھوڑی؟ بلقیس کاہتوں پانی؟ کہ ثریا پا دیاں؟ نہیں نہیں، اوہ دوویں گھر پئیاں، اوہناں نوں گھر ہی پیا رہن دے، ایہدے چ تھوڑا پانا اوہناں نوں۔ اچھا، رشتے دار آ، مامیاں لگدیاں؟ میریاں مامیاں کاہتوں لگدیاں؟ ہاں، ایہدے نال ہی رشتے داری فیر۔ ناں تے تینوں یاد آ تے مامیاں میریاں لگدیاں۔ اچھا جی، نجمہ، ہور کی پانا وا؟ 400 پائی او۔ ہن 800 پا دے۔ او نہیں، ایہہ نجمہ 800 پان لگا۔ ہاں، ایہہ ذرا بہتی پائیں۔ کی گل ہو گئی؟ ایہہ نا چکر بہتے آندے۔ تے ویسے میں تینوں اتوں پھڑ کے انج گھما دینا، تینوں بے بہا چکر آنے، پان کھا کے ضرور توں چکر لینے بی بی۔ میں تیری پھپھو دی دھی آں کہ توں ایڈا فری ایں میرے نال کہ اتوں پھڑ کے توں مینوں گھما دینا؟ انج جو توں 60 دا پان لینا وا تے 60 روپے تیرے ضائع جانے، لینے تے توں چکر آ۔ تے میں تیری گت پھڑ کے گھما دینی، تینوں ایہہ مفت دے چکر آ جانے۔ اوہ 60 دی بوتل پی کے گھر ٹر جائیں گی، نالے کوئی سکون وی آؤگا تینوں۔ مینوں لگدا توں وکری کرن لئی نئیں کھلوتا ایتھے۔ صرف جیہڑا ہے نا توں گاہکاں نوں کھجان لئی کھلوتا وا۔ اوہ کھجان لئی نئیں کھلوتا، توں گل غلط آپ کرن ڈئی بی بی، میں ہن کی؟ اچھا جی، ہور کی پاؤنا جی؟ لاتا؟ لاتا وا۔ بند کر دے۔ ہیں؟ بند کر۔ بند کر دینے آں۔ اک منرل واٹر دی بوتل۔ ہاں جی؟ اک منرل واٹر دی بوتل۔ اچھا جی۔ ہیلو، کی تہانوں نا سیاپا ای پیا رہندا ہر وقت؟ میں کتے وی نئیں گئی آں۔ آہ پان دی دکان تک آئی آں میں۔ ہاں، آپی تے کہہ رہے سو بئی پیٹ خراب ہویا تے میں دوسرا پانی نئیں پینا۔ میں کہیا چلو تہاڈے لئی میں منرل واٹر دی بوتل لے لینی آں۔ تے پان اک لین آئی آں تے تہانوں ٹینشن پے گئی اے کہ پتا نئیں کتھے چلی گئی ہونی۔ فوراً پچھوں فون کھڑکاتا تسی۔ آ رہی آں۔ اوہو، کی ہو گیا تہانوں؟ اینا کاہتوں بولی جاندے او؟ آہ دو قدم دا تے رستہ وا جتھے میں آئی آں۔ آ جانی آں ہنے۔ میں چیزاں لے رہی آں تہاڈے واسطے، پانی دی بوتل لئی آ تے پان لیا وا۔ ہاں، بس ایہہ میں ہور آہ لے بی بی۔ 5 منٹ تک میں آئی۔ آہ لے بی بی۔ اک منٹ، شاپر چ پا دیو۔ آ رہی آں۔ شاپر چ پاؤنا اے؟ ہاں جی، ہاں جی، شاپر چ۔ اچھا جی۔ آ رہی آں، کی ہو گیا اے؟ ہیں؟ نکر ہوندا؟ اوہنوں فرزانہ نوں کہنا سی بئی اوہنوں دودھ دی بوتل بنا دیندی۔ میرے توں علاوہ کوئی گھر دا کم جیہڑا اے نا، ہو نئیں سکدا۔ اک منٹ نئیں وساہ کھاندے تسی۔ آ رہی آں، بس لگی جانی۔ آہو، جانا کیوں نئیں جانا؟ آہو، اوہناں نے تے سپیشل کارڈ بھیجیا۔ اوتھے نئیں جانا تے ہور کتھے جانا؟ میں کہہ دینی، آہو، کپڑے تہاڈے پریس ہو جاندے۔ اوہ وی میں کراں؟ تسی بڈھی ویاہی اے کہ نوکرانی؟ آہ لے بی بی، 110۔ ہیں؟ Hello be be. آہو، میں آ رہی آں۔ اوہ آ کے میں کرنی آں نا گل۔ آہو، اک منٹ، بند کرنا نا ذرا۔ بند کرنا، میں تہانوں دس۔ 110 روپے۔ ہیں؟ 110 روپے۔ ایہہ کی کیتا؟ توں آپ نئیں کہیا شاپر چ پا دے؟ شاپر چ میں کہیا سی، بوتل تے پان جیہڑا اوہ شاپر چ پا دے۔ ایہہ بوتل تے پان ای اے، میں کیہڑا تیزاب تے دوانا پاتا وا وچ؟ آہ پان تے بوتل ای اے۔ لو، 110 دے دے۔ توں پاگل تے نئیں ہیگا؟ کیوں، ایہدے چ پاگل والی کیہڑی گل آ؟ تینوں میں کہیا سی بوتل تے پان دوویں شیواں شاپر چ پا دے۔ ایہہ بوتل آ جیہڑی وچ میں پائی اے، ایہہ پان آ، میں تینوں پہلے پھڑایا، توں کہیا شاپر چ پا دے، میں شاپر چ پاتا۔ پاگل میں آں کہ توں آ بی بی؟ او تینوں کی ہو گیا بھراوا؟ میں تینوں کہیا سی آہ پان تے بوتل جیہڑی اے نا، انج ای ایہہ دوویں شاپر چ پا دے۔ تے آپ پھڑ کے فیر پا لئی دی ہوندی شاپر چ شے۔ مینوں توں کہیا، میں تینوں پا کے دے دتی۔ گھروں توں لڑ کے آئی آ، غصہ ساڈے تے کڈھن ڈئی آ۔ او توں کسے اول فول وقت چ تے نئیں پیدا ہویا؟ میں اول فول وقت چ پیدا ہویا کہ توں ہوئی آ؟ او تینوں اینی سینس نئیں ہیگی۔ ایہہ کدوں دی پائی توں دکان؟ مینوں دکان پائی نوں تے 15 سال ہو گئے۔ تے 15 سالاں چ تینوں اینی وی عقل نئیں آئی کہ بوتل اور پان جیہڑا اوہ کداں شاپر چ پائی دا وا؟ تے ایداں توں جداں کہیا میں اوداں ای پا کے دتا وا تینوں۔ ویرے، میری گل سن، میں تینوں کہیا سی کہ آہ بوتل جیہڑی اے نا تے پان جیہڑا توں ایہدے چ پیک کیتا وا، ایہہ دوویں شیواں شاپر چ پا دے۔ ایہہ دوویں شیواں شاپر چ ای آ، میں کیہڑا پیٹی چ پا کے تینوں دے دتیاں نیں؟ شاپر چ کیہڑا توں شاپر چ پاتا؟ جیہڑا شاپر چ ہوندا وا۔ ایہہ شاپر جی، ایہہ پانی آ، ایہہ پان آ، ایہہ سپاریاں وا تیریاں، کوئی شے وچوں میں کڈھی نئیں، پوریاں نیں۔ آہ ویکھ، آہ ویکھ، آہ ہتھ لا، بوتل ٹھنڈی وی آ، آہ ویکھ۔ او میریا بھراوا، ایہہ کیہڑا توں مینوں پان لاتا پانی آلا؟ پانی آلا تیرے سامنے میں صحیح لایا، توں کہیا ہالی کتھا پورا بھر کے لا، چونا ہولی لا، میں بندے نوں بڑا چونا لاؤنی آں۔ تے توں اوہنوں چونا لاؤنی اے۔ پان اپنے لئی لوایا کہ کسے مچھی لئی لوایا کہ توں پانی چ بھیوں کے اوہنوں کھوانا میں؟ ہن مینوں نئیں پتا توں لایا، مینوں توں کہیا شاپر چ پا دے، میں تینوں شاپر چ پا دتا وا۔ میں تینوں کہیا سی بوتل پانی دی تے پان جیہڑا، دوویں شیواں شاپر چ پا دے۔ او توں کھانا وا، گھر جا کے کھا لے۔ ایہہ ایداں کھا ہونا میرے کول؟ توں ایہہ پاؤنی نال پاؤن لویں تے پان دے پتے تے انج سٹ لئیں تے پانی انج پی لویں۔ پانی مطلب انج پی لاں بئی پان منہ چ رکھ کے تے پانی ڈبے چ پا کے تے اتوں نہا لواں اس پانی نال؟ نہا لیں گی تے شفا ہوؤگی تینوں، والاں نوں رنگ وی چڑھ جاؤگا بہترین کتھے دا۔ پر پانی دی بوتل تے میں تیرے بھرا واسطے لتی سی تے پان اپنے واسطے لتا سی۔ ہن مینوں دس بئی دوویں شیواں کون استعمال کروگا، تیرا بھرا یا میں؟ دوپٹہ لے اپنا، اوہدے تے انج رکھ، پانی کڈھ گلاس چ جا کے، ہاں۔ تے اتوں پان چک کے منہ چ پا لے تے گلاس پان نوں دے دے۔ اوہنوں کہہ لے، معدے دی ٹھار وی دور ہو جائے گی، آ بہترین ٹھرے گا۔ چل، 110 روپے مینوں دے دیو۔ او 110 تے بعد چوں میں تینوں دؤں گی، پہلے آہ کی توں آہ گند گھولیا وا، ایہہ کیہنے کھانا وا یا تیرے بھرا نے کداں پانی؟ او میں گند تیرے نہیں۔ بھرا نوں لگے سن موشن۔ ہاں۔ ڈاکٹراں نے دسیا سی کہ اوہنوں منرل واٹر دیو، دوسرا پانی نہ دیو۔ آہو۔ تے میں اچیچے اوہدے واسطے منرل واٹر دی بوتل لین آئی ساں۔ آ چک ہاں جیہڑی تھلے ڈگی اے، اک منٹ چک ہاں۔ کی؟ آ بوتل جیہڑی ڈگی اے۔ بوتل کتھے ڈگی؟ آ وا، آ ویکھ، آ منرل واٹر دی اے نا؟ آہو۔ تے ایہہ وچ پان تیرا۔ ہاں۔ تے میں کوئی باہر دی غلط بوتل تے نہیں تینوں پا کے دتی نا، منرل واٹر ای پا کے دتا وا۔ 110 دے دے بی بی، تیری مہربانی۔ کتھوں 110 دے دیواں؟ ایہہ پانی پی کے تے اوہنوں ہور موشن لگ جانے آ۔ ایویں لگ جانے نیں موشن۔ سو چنگا اگلا کم وی ایزی ہو جاؤگا، اوہدا معدہ صاف ہو جانا وا۔ اگوں جیہڑا ہور 6 مہینے بعد اوہنوں موشن لگنے نیں، اوہ وی رکے رہن گے۔ آ لے، 110 دے دے۔ او تیرا دماغ ٹھیک اے؟ 110 تینوں کاہدے دے دیواں؟ ایہہ جیہڑا توں گند گھولیا وا، ایہدے تینوں 110 دیواں؟ ایہدا تاں میں تینوں ٹکا نہ دیواں۔ او گند کی گھولیا؟ دکان صاف کر کے میں وچ پا تی اے، کوڑا اکٹھا کیتا میں آپ؟ توں مینوں کہیا شاپر چ پا دے، میں تینوں شاپر چ پا تیاں چیزاں۔ نہیں، تیرے کول روڑی لین آئی اے سودا؟ روڑی تے توں اوہنوں ایداں دا گند پنڈ گھول کے تے توں پھڑان ڈیا۔ پان میں تیرے سامنے لایا۔ میں کہیا چونا کنا رکھنا؟ ہاں۔ توں کہیا ہلکا رکھ۔ ہاں، میں کہیا بہتا لا دیاں، توں کہندی میں بندے نوں لاؤنی آ اپنی نوں بہتا چونا۔ توں کتھا بھر کے لا، میں کتھا بھر کے لایا۔ ہاں۔ پتا تیری مرضی دا۔ بالکل۔ نجمہ پائی۔ ہاں۔ میں کہیا ثریا بلقیس پاواں، توں کہیا نہیں۔ ہاں۔ ٹھیک اے؟ ہاں۔ بنائی، اتوں نال کی پوایا؟ ہور توں 400 وی پوایا۔ ہاں۔ میں بند کیتا، تینوں میں کہیا لے بی بی، توں کہیا شاپر چ پا دے۔ میں شاپر چ پا تا۔ اچھا، میں حیران اس گل تے آں بئی تینوں گلاں ساریاں یاد آ۔ حافظہ تیرا ایڈا تیز آ تے عقل تینوں بھورا نہیں کہ توں کس طرح پیکنگ کیتی۔ او حافظہ میرا تیز اے، عقل مینوں نہیں۔ توں کیہڑا میرے نال رشتے داری کرن آئی کہ منڈا ویکھن آئی میرا؟ میں کاہتوں تیرا منڈا؟ جداں دا توں پاگل آ، اوداں دا تیرا منڈا پاگل ہونا۔ پاگل توں آ، میں نہیں۔ توں کیوں کہیا شاپر چ پا دے؟ میں جو تیرے ہتھ چ پھڑان ڈیا واں۔ کسے سیانے بیانے بندے نوں بلا کے ایتھے پچھ لے کہ بئی سودا، دکاندار کہندا بئی آہ لو باجی، آہ سودا وا، تے اگوں باجی کہن ڈئی اے بئی شاپر چ پا دے، تے اوہنے کداں شاپر چ پایا؟ ایداں ای پائی دا۔ توں مینوں کہندی کہ شاپر چ پیک کر دے، تے میں تینوں پیک کر دیندا۔ پیک کرن چ تے پاؤن چ کنا کو فرق آ؟ بڑا فرق آ۔ کی فرق آ؟ ایہہ اوہ پیک کرنا ہوندا اے، ہن پانا ہوندا اے، انج پا، توں ہن گلاس وچ کی کہنی اے؟ پانی پا دے۔ ہاں۔ تے گلاس وچ پانی پائی دا نا۔ ہاں۔ پیک تے نہیں کری، توں کہنا پانی پیک کر دیو۔ تے اوہدے اتے شاپر لا کے تے ربڑ چڑھا کے تے وچ پاں گے یا بوتل پوری دی پوری پیک کر دیاں گے۔ نہیں، میں تینوں کہندی جدوں توں کہنا پانی پا دے تے فیر انج ای ہوندا وا۔ توں مینوں کہیا پا دے، میں تیریاں دوویں، چنگا وکھو وکھ کم نہیں کریں گی، اکٹھے ہوئے پئے نیں۔ نہیں، تینوں میں کہیا کہ بئی پیک کر، فیر توں پیک کرنا سی۔ ہاں، تے فیر توں کہندی ایہہ میں کسے نوں سالگرہ تے تحفہ دینا سی بئی میں تینوں کہنا سی ایہناں نوں پیک کر۔ بی بی، مینوں نہیں پتا، بارا لیا ایدھر، 110 روپے دے دے۔ میں تینوں اک ٹکا نہیں دینا۔ توں ٹکا کیوں نہیں دینا؟ توں آہ کم کی وکھایا وا؟ ایداں کدی ہویا کسے دکان تے اج تک توں ایداں کسے نوں سودا دیندیاں دیکھیا؟ سودا دیندیاں تے تیرے نال دا وی گاہک نہیں آیا جیہڑا کہہ دیوے پا دیو شاپر چ۔ مینوں نہیں پتا، مینوں پانی دی بوتل جیہڑی علیحدہ چاہیدی اے تے پان جیہڑا نا مینوں لا کے دے علیحدہ۔ ہنے تینوں میں کر دینا وا۔ لے ہن میرے نال کوئی گل فالتو نہ کریں، میں تینوں دس دتا جی۔ چل، دو پلیٹاں نال گول گپیاں دیاں وی کر دے۔ آہ وے پانی اوداں ای لگن ڈیا۔ او پانی ہن جا کے گھروں آ کڈھ لئیں نا پاؤنی، تے ایہہ پان لے لے ہن نال۔ تیرا دماغ ٹھیک اے؟ ہاں۔ ایہنوں کداں کھاواں میں پان نوں؟ اوئے ایہنوں انج منہ دے وچ رکھ کے لے جا نا۔ ہاں، تے اک گھٹ اتوں لاواں۔ اتوں گھٹ کیوں لانا وا؟ ہاں۔ میں تینوں کیہڑا پہلے پور دی دتی، توں اوہ گھٹ لانا وا، دیسی آ۔ ایہہ املی آلو بخارے دا شربت آ، اوہنوں دے، اوہنوں کہہ تیرے معدے چ ٹھنڈ پاؤگی، لے جا۔ او کنیاں پڑھیا توں بھراوا؟ ہاں۔ کنیاں پڑھیا؟ میں پڑھیا پڑھیا کوئی نہیں ہیگا۔ تے پتہ ای ایہو جیہے کم وکھاؤن ڈیا۔ او یار، توں نہیں کہیا مینوں؟ کی میں تینوں کی کہیا؟ ہن توں کہیا بوتل چ پا دے، ہن تینوں میں بوتل چ پا دتی۔ بوتل چ میں تینوں کہیا وا پانی دی بوتل مینوں علیحدہ دے، آ توں اوہی وچ فیر پا دتا۔ توں انسان آ، جانور آ، کی آ توں؟ تینوں پتہ نہیں لگدا؟ آہ کداں توں دین ڈیا وا مینوں؟ ہن اتے تیری پتی، پان، نجمہ ساریاں تر کے آ گئیاں نا۔ ہاں۔ چنگا بھلا پانی چ خودکشی کر بیٹھیاں، ہن تے ترن ڈئیاں وا۔ اچھا۔ ایہناں نوں گھروں جا کے منہ چ پا نا، میں تینوں، ویکھ میں انج لائی دا نا، آہ پان، ایہہ لے۔ اچھا۔ منہ کھول، منہ کھول نا۔ آہ میں ایتھے رکھ دینا ایہنوں، ایتھے رکھ کے گھر لے جا۔ ایہہ اتوں پون کے تے چھالیاں چھولیاں منہ چ پا لئیں۔ تے پانی بندے نوں پیا دئیں، اوہنوں وی آلو بخارے دا شربت اے۔ اک کم ہور کر۔ ہاں، کرا۔ آہ پان رکھ توں منہ چ۔ ہاں۔ تے اتوں پانی، ایہہ پانی میں تیرے سر چ۔ میرے سر چ کیوں؟ جیہڑے تیرے وال اڈے، اوہ تے واپس آؤن۔ میرے سر چ توں کیوں پانی اے جی؟ تے ہور؟ میں تینوں کہنا تیرے سر چ ای پانا، توں کم ای ایداں دا وکھایا، پانی نوں میں ہن کی کراں؟ او رولا نہ پا، دکانداری دا مسئلہ وا۔ رولا کیوں نہ پاواں؟ توں پانی ایداں دا وچ وچ پا دتا، میں رولا وی نہ پاواں؟ او ایداں دا، اوداں دا، کداں دا میں پا دتا وا۔ ایداں دا، اوداں دا، کداں دا پا دتا؟ ایداں دا ہی پایا جداں دا ایہدے چ پایا وا۔ مینوں 110 دے کھڑنے تے لے جا، نہیں لینا تے جا۔ 110؟ کدی زندگی چ میں تینوں اک ٹکا وی نہ دیواں جیہڑا توں کم وکھایا وا۔ پتا نہیں کتھوں آ گئی ایں، گھروں بندے نال لڑ کے تے بیڑے غرق ساڈے کرن ڈئی ایں توں۔ پتا نہیں کی تیری زنانی نے چھتر تینوں پھیرے، صبح صبح ناشتہ غلط کر دے بیٹھی۔ او چل جا، ناشتہ۔ او جا توں۔ میں تینوں۔